منو ایک گل دا جواب دیانتداری نال دیا جے، پیغمبر دی مرضی اے وے کہ میرا پتر بچ جائے، بولو بولو میرا پتر بچ جاوے، تے رب دی مرضی اے وے کہ آج میں کوئی مشرک بھی بچن دینا نہیں۔ ایمانداری نال دل تے ہاتھ رکھ کے دسیا جے اختیار کدا چلے ہے، اختیار کدا چلے ہے، تے پھر مختار کل کون ہے؟ ایہی گل ہے۔ ایک کوئی اختلافی مسئلہ، یہ مسئلہ بیان کرو تو لوگ کیا تے لوگ جی مولوی تے بڑے ڈاٹے مسئلے بیان کرتے ہیں جی ممبر تے بہ کے، او جی کو صلح سلوک والا کام ہونا چاہیے۔ ایتھے اساں ڈانگا پھڑیاں، اللہ دا قرآن بیان کریے تے اے دے اندر صلح سلوکی والی کیڑی گل ہے بھائی؟ اے رب دا قرآن ہے، پیغمبر دا فرمان ہے، اللہ دے پاک پیغمبر نے انہوں بیان کیتا ہے۔ نوح علیہ السلام دی گل ہے، کسے بندے دی گل نہیں، عام دے سادے جے بندے دی، اے پیغمبر دی گل ہے جنہوں ساری کائنات نالوں اللہ نے پیغمبراں نوں اعلیٰ بنایا ہوندا ہے۔ اے نوح علیہ السلام دی گل ہے، تے نوح علیہ السلام دی ولی تے پیچھے رہ گئے نا، نبی دا اختیار نہیں چلدا پیا، تے نبی دی مرضی اے وے کہ میرا پتر بچ جاوے، تے اللہ پہ آندا کہ میں بچن دیندا نہیں، تے لہذا مسئلہ سمجھ آیا۔